پنجاب وچ الیکشن ٹریبیونل توں متعلق الیکشن کمیشن دی اپیل منظور۔ لاہور ہائی کورٹ دا فیصلہ کالعدم قرار۔ سپریم کورٹ دے چیف جسٹس قاضی فائز عیسیٰ دی سربراہی چ پنج رکنی بینچ نے کیس دی سماعت مکمل کر کے فیصلہ محفوظ کیتا سی، جنہوں عدالت نے پیر دی صبح سنایا۔ چیف جسٹس نے فیصلہ پڑھ کے سنایا تے پنجاب وچ الیکشن ٹریبیونل دے متعلق الیکشن کمیشن دی اپیل منظور کردے ہوئے لاہور ہائی کورٹ دا فیصلہ کالعدم قرار دے دتا۔ عدالت دا فیصلہ 5 صفر توں آیا، جیہدے چ 12 جون دا ججز ٹریبیونل تعیناتی دا رجسٹرار لاہور ہائی کورٹ دا نوٹیفکیشن وی کالعدم قرار دتا گیا۔ عدالت نے اپنے فیصلے چ کہیا کہ لاہور ہائی کورٹ دی سنگل بینچ دا فیصلہ بطور عدالتی نظیر وی پیش نہیں کیتا جا سکدا۔ ہائی کورٹ جج نے چیف الیکشن کمشنر تے چیف جسٹس دی ملاقات نہ ہونا مدنظر نہیں رکھا۔ اگر ملاقات نہ ہونا مدنظر رکھدے تے ایسا فیصلہ نہ کیتا جاندا۔ عدالت نے کہیا کہ تنازعہ جدوں آئینی ادارے توں متعلق ہوئے تے محتاط رویہ اپنانا چاہیدا اے۔ الیکشن کمیشن نے استدعا کیتی سی کہ الیکشن ٹریبیونلز دی تشکیل الیکشن کمیشن دا اختیار اے۔ الیکشن کمیشن دا موقف سی کہ ہائی کورٹ الیکشن کمیشن دے اختیارات استعمال نہیں کر سکدی۔ آئینی ادارے دے مابین تنازعہ محتاط رویہ اپنانا چاہیدا اے۔ جسٹس منیب دی آرٹیکل 63 اے کیس سنن توں معذرت۔ چیف جسٹس دا خط نوں ریکارڈ the حصہ بنان توں انکار۔ آرٹیکل 63 اے دی تشریح دے فیصلے تے نظرثانی اپیلاں تے سماعت سپریم کورٹ اچ شروع ہوئی تے چیف جسٹس قاضی فائز عیسیٰ، جسٹس امین الدین، جسٹس جمال مندوخیل تے جسٹس مظہر عالم کمرہ عدالت پہنچے، تاہم جسٹس منیب اختر کمرہ عدالت اچ نہیں آئے۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ نے اٹارنی جنرل نوں روسٹرم تے بلا لیا تے ریمارکس دتے کہ کیس دے حوالے توں لارجر بینچ اج بنیا سی۔ کیس the فیصلہ ماضی اچ پنج رکنی بینچ نے سنایا سی۔ جسٹس منیب اختر نے رجسٹرار سپریم کورٹ نوں خط تحریر کر دتا۔ دوران سماعت چیف جسٹس قاضی فائز عیسیٰ نے جسٹس منیب اختر دا خط پڑھ کے سنایا۔ جسٹس منیب اختر نے اپنے خط اچ لکھا سی کہ میں کیس سنن توں معذرت نہیں کر رہیا۔ اک وار بینچ بن چکا تے کیس سنن توں معذرت صرف عدالت اچ ہی ہو سکدی اے۔ سپریم کورٹ نے آرٹیکل 63 اے تشریح دے فیصلے تے نظرثانی اپیلاں تے سماعت کل صبح 11:30 وجے تک ملتوی کر دتی۔ اڈیالہ جیل دے لاپتہ ڈپٹی سپرنٹنڈنٹ گھر پہنچ گئے۔ ذرائع دے مطابق اڈیالہ جیل راولپنڈی دے ڈپٹی سپرنٹنڈنٹ، جو 13 تے 14 اگست دی درمیانی رات توں لاپتہ نیں، گھر واپس پہنچ گئے۔ محمد اکرم تے بانی چیئرمین پی ٹی I Imran Khan دی مبینہ سہولت کاری دا الزام سی۔ یاد رہوے کہ چند روز قبل D I G prison office the assistant Nazim شاہ وی گھر پہنچ چکا اے، جو محمد اکرم نال لاپتہ ہویا سی۔ محمد اکرم تے ناظم شاہ دے نال لاپتہ ہون والے سابق ڈپٹی سپرنٹنڈنٹ ظفر غوری 17 اگست توں پہلے ہی اپنے گھر پہنچ چکے سی۔ بعد ازاں کیس دی سماعت اچ سی پی او راولپنڈی دی جانب توں ڈپٹی سپرنٹنڈنٹ اڈیالہ اکرم دی بازیابی لئی 14 روز دی مہلت طلب کیتی گئی سی۔ معروف اسلامی سکالر ڈاکٹر ذاکر نائک پاکستان دے دورے تے اسلام آباد پہنچ گئے۔ اسلام آباد دے ہوائی اڈے تے ایڈیشنل سیکرٹری وزارت مذہبی امور سید ڈاکٹر عطاء الرحمن تے پارلیمانی سیکرٹری مذہبی امور شمشیر علی مزاری نے معزز مہمان دا استقبال کیتا۔ ڈاکٹر ذاکر نائک حکومت پاکستان دی دعوت تے پاکستان آئے نیں۔ اوہ کراچی، لاہور تے اسلام آباد دے مختلف تقاریب توں خطاب کرن گے تے اہم ملکی شخصیات نال ملاقاتاں کرن گے۔ ڈاکٹر ذاکر نائک نے پاکستان آن دا اعلان چند روز قبل اپنے سوشل میڈیا اکاؤنٹ دے ذریعے کیتا سی، جیہدے چ انہاں نے دسیا سی کہ حکومت پاکستان دی دعوت تے میں تے شیخ فاروق نائک دورہ پاکستان کراں گے۔ سوشل تے ویب سائٹ تے آفیشل اکاؤنٹ توں جاری شیڈیول دے مطابق ڈاکٹر ذاکر نائک 5-6 اکتوبر نوں کراچی، 12-13 اکتوبر نوں لاہور، جدکہ 19 تے 20 اکتوبر نوں اسلام آباد وچ خطاب کرن گے۔